اللہ یار حضور کا جواب نہیں جواب رہتے جواب کوئی نہیں کرا بولن کے سارے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب موت لا جواب رہن دے حضور دا جواب نہیں حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب موت لا جواب رہن دے عاشق بولن گے جیدہ کیتا ہے آمینہ دلا دا جواب کوئی نہیں بولے گا حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب لا جواب رہن دے حضور والا انتہائی توجہ طلب سے ہے خزینے دی بات نہ نگینے دی بات کر چلیا حضور دے پسینے دی بات کر خزینے دی بات نہ نگینے دی بات کر چلیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پرو ذکر گلاب رہن دے چھوڑ پرو ذکر گلاب رہن دے عاشق بولن گے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب موت لا جواب رہن دے حضور دا جواب گل بڑی سوچی ہے حضور دا جواب نہیں جواب رہن دے جڑا یقین ہے کہ حضور دا کوئی جواب نہیں رہا کوئی محبت کر سچا حق کر کے بولن کسی حضور عاشق حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب موت لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب موت لا جواب رہن دے کمبر تو پوچھ لے یا مل سلمان نو فضا بھی کہتی ہے سارے جہان نو یہ دونوں جناب کمبر بھی جناب فضا بھی اس ذات غلام نے کتنے سے غلام ہے کہیے ذرا سبحان اللہ کمبر تو پوچھ لے یا مل سلمان نو فضا بھی کہتی ہے سارے جہان نو کیا پنج تن دے منگتے نواب رہن دے پنج تن دے منگتے